اسلام تے مستقل مزاجی دا نام ہے، نمازاں مستقل پڑھدیاں نے، کوئی عمل کرنا ہے تے مستقل مرن تک کرنا ہے، لیکن ساڈے تبلیغی پراواں نے لوکاں دے ذہن ہی بدل دیتے نے، لو 40 دن عبادت کرنی ہے، 40 دن فلانا وظیفہ کرنا ہے تے بعد کافر ہو جاؤ، بعد لوڑ ہی کوئی نہیں۔ نہ میرے سونے ہو عبادت جیڑی بھی تے اللہ دے نبی دی حدیث ہے، اللہ دے پیغمبر فرماندے نے اللہ اس عبادت تے راضی ہوندا ہے سونا رب جدے اندر مستقل مزاجی ہووے، جدے اندر مستقل تسی جناب رکھتاں پڑھ سکدے ہو، تہجد دیاں 4 تے 4 ہی پڑھی چلو، جے 2 پڑھ سکدے ہو تے ڈیلی روزانہ تہجد دیاں 2 ہی رکعتاں پڑھی چلو، کم از کم جناب میں گیا جامعہ رحمانیہ فیصل آباد بیان کرن، اوتھے بڑے عالم دین مولانا عتیق اللہ سلفی صاحب ستیانے بنگلے دے مستجاب الدعوات اللہ دے ولی درویش آدمی بزرگ نے، تے میں کیا میں نے پتا تے ہے سی پیغمبر دی حدیث دا، میں کیا چلو تاکید مزید واسطے مولانا دے کڑوں پوچھئے، نبی پاک نے فرمایا کم از کم 2 رکعتاں بھی پڑھ لو، ڈیلی پڑھو، پر پڑھی چلو، 2 ہی پڑھو لیکن مستقل مزاجی نال۔ میں کیا جی مولانا صاحب مولوی صاحب تہجد دیاں رکعتاں کم از کم بندہ کنیاں پڑھ سکدا ہے؟ فرمان لگے کم از کم بندہ 1.5 بھی پڑھ سکتا ہے، پڑھے تے صحیح کم از کم 1.5 بھی پڑھ لو تے نہیں پڑھیاں نے۔ کہن دا مقصد ہے کہ بندہ اللہ دی عبادت اندر دل لاوے، ساڈے ذہن نو زنگ لگ گیا ہے، اللہ جاندا ہے ساڈے دل نو زنگ لگ گیا ہے، دماغ زنگ آلود ہو گیا ہے، فلماں تے ڈرامے تے اللہ دیاں نافرمانیاں ویکھ ویکھ کے اللہ جاندا ساڈے دل دے اندر شیطان نے گھر کر لیا ہے، ساڈے دماغ دے اندر شیطان نے گھر کر لیا ہے، ساڈے دل و دماغ اتے شیطان وسدا ہے، اور یقیناً انہوں باہر کڈنا ہے، اللہ تے دے رسول دی محبت نو لے کے آنا وے۔ میرے محبوب پیغمبر روایت صحیح البخاری دے اندر آندی ہے، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر علیہ السلام پوری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم ایک سفر تے جا رہے ہیں، رستے اندر کی ویکھیا ایک بوڑھا آدمی ہے، وہ آ رہا ہے جناب بیت اللہ دے وال، جدو واپس پرتے ہیں تے بیت اللہ دا سفر انہیں شروع کیتا ہے، تے میرے محبوب علیہ السلام نے کی ویکھیا ہے کہ ان النبی صلی اللہ علیہ وسلم رآ شیخا یحادی بین بنیہ قال ما بال ھذا قالوا نظر ان یمشی قال ان اللہ انتازی بھذا نفسہ لا غنی لا غنیون۔ حدیث دے الفاظ میں تو پڑھ کے سنائے نے، ایک ہوندے جناب اس بزرگ دے 2 پتر نے، انہاں سہارا دیتا ہے تے بڈھے بابے نو ٹوری جا رہے نے۔ میرے محبوب علیہ السلام نے فرمایا سو بڈھے بزرگ نو کیوں نوجوان نو تکلیف دین دے پے ہو، اے بزرگ کو چلے آ نہیں جا رہا تے اٹھا کے دھکے نال انہوں ٹوری جا رہے ہو، کی وجہ ہے انہوں اٹھا لو یا کسے سواری دے اتے سوار کر لو، تے دے منڈے کہندے نے او دے بیٹے سن بزرگ دے تے کہندے نے جناب گل وے ساڈے ابا جی نے منت منی سی کہ میں کعبہ اللہ پیدل چل کے جاواں گا، میں پیدل حالانکہ سفر تے نیک ہے نا، منت مصیبت والی نہیں مننی، کوڑ چیز موجود ہے، ہاں وہ وکری گل ہے جدوں کوئی سواری نہیں تے پھر تے بندہ اس سبابے بھی چلے، لیکن جدوں کوڑ چیز موجود ہے، سواری موجود ہے، تے میرے محبوب علیہ السلام نے فرمایا حکم دیتا بزرگ نو سواری تے سوار کرو، ان مصیبت اللہ تعالیٰ نو اللہ دی ذات نو تہاڈی مصیبت مقصود نہیں، نیک عمل دی نیت مقصود ہے۔ میرے محبوب پیغمبر نے اس بابے نو سواری تے سوار کیتا ہے، میرے محبوب علیہ السلام نے پیغام کی دیتا ہے، اے ساڈے تہاڈے تک پیغام ہے، اپنے آپ نو مصیبت پا کہ نیکی نہیں کرنی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماتے نے نیکی بھی اونی دیر کرو، سہندی نماز پڑھو بھی پیچھے امام دے بابے لیلا لیندے ہون تے امام را نماز بھی جناب گھنٹے دی شروع رکوع دی ایت کیتی ہوئے نا۔ میرے پیغمبر فرما ایک صحابی دے بارے ایک جناب محلے دے اندروں پیغام آیا، ایک علاقے دے اندروں میرے محبوب علیہ السلام تک کوئی شکایت امام بنا کے اللہ دے پیغمبر نے بھیجے ہے، سونے محبوبہ جڑا تسی امام بنایا ہے بڑیاں لمیاں رکھتاں کر دیندا ہے، سونے تھک جانے پیچھے
کھڑے ہو گئے تے میرے پیغمبر علیہ السلام نے اس امام صاحب نو بلایا، امام جی اللہ دا واسطہ ہی اپنے بزرگاں دا بھی خیال کریا کر، اپنے ضعیف تے بیماراں دا بھی خیال کریا کر۔ تے میرے محبوب پیغمبر نے پیغام انہوں سمجھا کے کی دیتا کہ پیغام اے ہوئی ہے لوگو اپنی حیثیت دے طبیعت دے مطابق نیکی کرنی ہے، اپنی طبیعت دی جنی کفیت ہے امنی نیکی کرنی ہے، اور اپنی صحت دے سہندیاں عبادت کرنی ہے۔ میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جناب مسجد نبوی تے بڑی مشہور حدیث ہے، میرے پیغمبر دا ایک صحابی انگوٹھی پا کے آگے سونے دی انگوٹھی پائی ہے تے میرے پیغمبر دے سامنے آیا، ان مسئلے دا پتہ نہیں، اللہ دے پیغمبر فرماندے نے انہیں اگ دا انگارہ پایا ہے، اپنے ہاتھ دے اندر اگ دا انگارہ پایا ہے، اللہ دے پیغمبر نے دے ہاتھ وچوں انگوٹھی سونے دی اتار کے تے مسجد نبوی دے سین دے اندر سٹ دیتی ہے۔ ایک دن پئی رہی ہے، 2 دن پئی رہی ہے، 3 دن پئی رہی ہے، اوہ سونے دی انگوٹھی ایک دن بھی لنگ گیا، 2 دن بھی تے 3 دن تے انگوٹھی کیڑی ہے سونے دی ہے تے ساڑیاں جتیاں بار سلامت رہی دیاں۔ ساڑا مسلمانہ دا حالے بھی نماز پڑھنا یہ تے نوی جتی جناب پا گیا ہی دا منڈا نوی جتی اممہ نو جا کے پیغام دیندہ اممہ جلسہ واہ رہا ہے کیوں لیلن پا کے آیا تھا نوی پا کے ٹر گیا۔ ساڑا حالے مسلمانہ دا اتھے جتیاں نہیں بچ دیاں تے اتھے سونے دی انگوٹھی 3 دن پئی رہی ہے مسجد نبوی دے من جناب سیم دے اندر تے صحابہ نے آخر کیا اللہ دیا بندیا انگوٹھی اٹھا لے جا اپنی بیوی نو دے دے تیرے بیوی دے کام آ جائے گی۔ صحابی نے جڑا جواب دیتا ہے نا اللہ دی قسم سونے دی پانی دے لکھن دے برابر ہے تے پھر بھی حق ادا نہ ہوئے۔ کہیں فرمان دے نے صحابی عرض کردہ او میرے ساتھیو تسی کہیں دے ہو سونے دی انگوٹھی ہے تے پکڑ لے جا کی ہویا اللہ دے نبی نے تیرے اتے حرام کر دیتی ہے، چلو تیرے بیوی دے کام آئے میں نہیں پکڑنی۔ جس چیز نو میرے سونے پیغمبر نے اتار کے پھینک دیتا ہے میں ادھے وال ویکھنا بھی گوارا نہیں کردہ، اسی چوڑاں وال ویکھنا بھی گوارا نہیں کردے ہے تے مٹھے چوڑ نے تے سوادی بڑے نے جدے اتے میرے نبی دی مور نہیں لگی، ایسے حلوے وال اسی ویکھنا بھی گوارا نہیں کردے، ایسے چاولا وال ویکھنا بھی گوارا نہیں کردے، ایسے گوشت وال ویکھنا بھی گوارا نہیں کردے جدے اتے مور میرے محمد دی نہیں لگی۔ سونے ہو گالتے ایمان دیئے کلو بداتن زلالہ، حالانکہ گوشت حرام نہیں حلال ہے، چاول حرام نہیں حلال نے، لیکن پکایا گیا ہے تے انہاں تے او کام کیتا گیا ہے جڑا میرے محمد تو ثابت نہیں صلی اللہ علیہ وسلم۔ جے نہیں سمجھ آندی سمجھن والے آواز دے اشارہ ہی کافی ہے۔ آؤ تو انو اگے نبی علیہ السلام دی ایک بخاری دی حدیث سناوا، آنا سے یقول کا یقول جا سلاسو، میرے پیغمبر علیہ السلام دے 3 صحابی و ازواج مطہرات والا آئے تے آ کے پوچھ دینے اماں جی ازواج مطہرات نو پوچھ دینے ماں جی اے دسو اللہ دے پیغمبر دی عبادت کس طرح دی ہویا کر دی سی، اللہ دے پیغمبر عبادت کس طریقے دے نال کریا کر دے سن تے نبی دیاں بیویاں امت دیاں ماواں نے اللہ دے پیغمبر دی عبادت دا حال بیان کیتا۔ اما عائشہ نے عبادت دا حال نبی دی اطاعت دا جناب عبادت تے سجود و رکوع دا حال بیان کیتا۔ میرے نبی دی فجر دیاں سنتیں جزن، میرے پیغمبر دی زور دیاں نفل تے سنتیں اس طریقے دے نال سن۔ اللہ دے پیغمبر عصر مغرب عشاء اور رات نو سون لگیاں وضو کر کے 2 رکعتاں پڑھ کے سویا کر دے سن۔ اللہ دے پیغمبر رات تہجد پچھلے ٹائم اٹھ کے تے پڑھیا کر دے سن۔ صحابہ 3 جانے سن دے رہے تے جدوں واپس آئے روایت صحیح البخاری اندر وقال احدہم انہاں وچوں کہ کہن لگا کہندا اج تو بعد میں ساری رات عبادت ہی کرنی ہے، سونا کوئی نہیں، اج تو بعد سون دی چھٹی، ساری رات میں عبادت دے اندر ہی گزار دی ہے۔ دوسرا کہندا اچھا تسی عبادت اندر گزارو گے، آنا اسوم
असूम दहरा वला उफतिरो, ते मैं सारे जमाने दे रोजे ही रखी जावांगा, कदी छोड़ांगा नहीं ते कदी इफ्तार भी नहीं करांगा। मैं सारी जिंदगी रोजे रखा, हफ्ता भी रोजा, अतवार भी, सोमवार भी, मंगल भी, बुध भी, जुमेरात भी, जुम्मा भी, तसलसल दे नाल रोजे रखांगा। वकाल आखिर ते तीजा कहंदा आना आताजिलुन निसा फला अतज़व्वजु अबदा, मैं कदी निकाह करांगा ही नहीं, मैं कदी बीवी लियावांगा ही नहीं, मैं कदी निकाह नहीं करांगा। एक ने आखिया मैं रोजे ही रखी जावांगा, तीजे ने आखिया मैं जनाब, तीसरा कहने लगा मैं सारी रात इबादत दे अंदर गुजार दवांगा। फजा रसूलुल्लाह, ओ सुनो सुनो, अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम तशरीफ लेके आ गए। मेरे पैगंबर ने भी उन्हां दियां गल्लां सुन लियां ते मेरे नबी फरमांदे ने पूछया गया की तुसी किया है? आफजा रसूलुल्लाह अलैहिम फकाल अंतुमुल लजीना कुलतुम कज़ा व कज़ा। मेरे महबूब पैगंबर फरमांदे ने दसो तुसी आपस अंदर की गल्लां कर रहे सो। एक अल्लाह दे नबी नूं कहंदा सोहणिया है गल्लां कोईयां, रोजे नहीं रखांगा, मैं कि नावा मैं कदी निकाह नहीं करांगा। ते दूसरा कहंदा मैं जनाब सारी रात इबादत ही करांगा। ते मेरे पैगंबर अलैहिस्सलाम ने की फरमाया? फरमांदे ने ओए सुनो गल सुनो गल सुनो गल सुनो, व अतकाकुम लहू लाकिन्नी असूमु व उफतिरु व उसल्ली व उरकुद व अरकुद व तज़व्वजु निसा फमन रागिबान सुन्नती फलैसा मिन्नी। सुभान अल्लाह, मैं तुहाडे विचों सारियां नालों आला वां। मैनूं कसम है उस ज़ात दी जिसे कब्ज़ा कुदरत अंदर नफ्सी बे मुहम्मदिन, मैं मुहम्मद दी ज़ात है, मेरे नफ्स दी रूह कंट्रोल अंदर है उस रब दी मैनूं कसम है। मैं सारियां नालों बहुता तुहाडे विचों अल्लाह कोलों डरन वाला वां। मैं अल्लाह दा बरगज़ीदा नबी ते आखिर ज़मान पैगंबर हां। मैं असूमो व उफतिरो, मैं रोजे रखना भी हां ते इफ्तार भी करना वां, कदी कदी छड्ड भी देना, कदी कदी रोजे रखना भी हां लगातार। ते मैं अल्लाह दा नबी भी रोजे नहीं रखदा। और अल्लाह दे पैगंबर ने अगे की फरमाया? व उसल्ली व अरकुद, मैं नमाज भी पढ़ना वा ते आराम भी करना वा। मैं रात नूं उठ के नमाज भी पढ़ना वा, रात दे हिस्से अंदर सौना भी हां, आराम भी करना वा। और तीसरे नंबर ते अतज़व्वजु निसा, मैं बीवियां नाल निकाह भी कीते ने। ओ किवें दी गल कर छड़ी जे? वो तुसी मुहम्मद दे उम्मती सल्लल्लाहु अलैहि वसल्लम, वो तुसी मैं मुहम्मद दे सहाबी ते मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुंदियां तुसी इंज करो। हाँ, निकाह करना भी अल्लाह दे पैगंबर दी सुन्नत। छोड़िया कादे वास्ते? जड़ा कहंदा सी मैं बीवियां दे नाल निकाह नहीं करांगा, औरतां नूं करे नहीं लेके आवांगा। ओदा अमल ठीक सी कि ना औरत आएगी ना बच्चे होणगे, मैं इबादत दे अंदर ही लगा रहांगा, मैं दिन रात अल्लाह दी इबादत दे अंदर ही गुजार दवांगा। लेकिन ओदी नीयत साफ सी, मगर सोहणियो अमल मेरे पैगंबर दी शरीयत ते सुन्नत दे खिलाफ सी। दूसरा कहंदा मैं सारी रात इबादत ही करांगा, नमाज पढ़ना कितना सोहना अमल है, लेकिन मेरे पैगंबर दी सुन्नत दे तरीके दे मुताबिक नहीं। आप फरमाते ने ओए मैं नमाज़ां भी पढ़ना वा ते मैं आराम भी करना वा। मेरे पैगंबर ने उन्होंने रद्द कर दिता है। ते तीजा कहंदा मैं रोजे ही रखी जावांगा, रोजे ही रखी जावांगा। हालांकि मेरे पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा नफली रोजे रखदा है अल्लाह उहदी जिंदगी दे सारे गुनाह ही माफ कर दिंदा है। कितना बड़ा अजर है, लेकिन तरीका मेरे नबी दा नहीं। अल्लाह दे नबी फरमाते ने मैं रोजे भी रखना ते इफ्तार भी करना वा। मेरे पैगंबर ने रद्द करता अमल। पता लगा अल्लाह दे पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तरीके नूं देखो। जिस तरह मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी जिंदगी दे शब रोज गुजारे, जिन मामलात अंदर अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम दा अमल दखल रहा है, उस तरीके सोहणिया तेनू नमाज पढ़नी पवेगी, उंज ही तेनू रोजे भी रखने पैणगे ते नमाज़ां भी। और फिर इसे तरीके दे नाल पैगंबर दी लैन ते चलदा रह ते अल्लाह जन्नत देगा। तो जो मेरे और तुसां दे पीरो मुर्शिद जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم قرآن کی کہندا ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ لوگو کامیابی اس دے اندر ہے تسی میرے پیغمبر دیاں گلاں منو گے اللہ کامیابیاں نال ہمکنار کر دے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا تے جڑا بندہ میرے طریقے تو ہٹ جائے گا وہ گمراہ ہو جائے گا۔ دو چیزاں قرآن تے ایک حدیث ہے، آؤ اگے تو جو فرمائیے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دیا نے خویلہ بنت حکیم میرے کوڑ آ گئی ہے۔ ایک نبی دی صحابی آئے جدا نام خویلہ بنت حکیم ہے، آ گئی ہے جناب ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کوڑ بیٹھی ہے تے میرے پیغمبر بھی کوڑی تشریف فرمانے تے پردے اندر بہ گئی ہے۔ انہیں بڑا سادہ جہا سوٹ پایا ہے تے بڑا بسیدہ قسم دا لباس نے پایا ہے تے میرے محبوب پیغمبر فرماندے نے عائشہ عائشہ قالت دخلت علی خویلۃ بن حکیم وکانت عندها عثمان بن مظمون دیے جناب بیوی ہے صحابیہ رسول تے صحابی دی بیوی ہے۔ میرے پیغمبر نے جدوں اے دا خستہ حال ویکھیا بی بی دا آپ فرماندے نے عائشہ اس بی بی نے خویلہ نے کپڑے کنج دے پائے نے خویلہ نے بسیدہ حالت دا سوٹ پایا ہے وجہ کی ہے رنگ اڈیا تے بڑی پریشان ہے تے میرے پیغمبر نو ماں جی عائشہ فرما درجہ کر دیا نے اللہ دے نبی جی دا شوہر سارا دن روزہ رکھدا ہے تے رات نو مصلی تے کھلوندا ہے سارا دن روزے اندر گزار دیندا ہے تے ساری رات عبادت دے اندر گزار دیندا ہے تے انہیں حاج اپنے خامد دے واسطے سنگار کر نہیں چھوڑ دیتا ہے انہیں جناب نئے سوٹ پہن نہیں چھوڑ دیتے نے کہندی ہے سونے محبوبہ میرا خامد تے اللہ دی عبادت دے اندر رہندا ہے ہن عبادت رات نو کرنی کنا عظیم عمل ہے لیکن میرے پیغمبر نے فرمایا لبو عثمان نو لے آؤ میرے پیغمبر دے صحابی گئے نے عثمان نو لب کے لے کے آئے نے فقال یا عثمان ارغبن عن سنتی میرے پیغمبر فرماندے عثمان تیری جرت کیویں پئی ہے تو میری سنت نو ہی چھڑ دیتا ہے سونے محبوبہ پلا کیویں ہو سکدا ہے میں تہاڈی سنت نو چھڑ دواں فرمایا عثمان تیری بیوی دا کی قصور ہے تیرے اہل دا کی قصور ہے فتق اللہ یا عثمان فإن لأہلک علی حقا عثمان اللہ کو ڈر جا تیرے اتے تیری بیوی دا بھی حق ہے تیرے اتے تیرے رشتہ داراں دا بھی حق ہے تیرے اتے تیرے مہمان دا بھی حق ہے تو روزہ رکھے آئے گا تو مہمان آ جائے گا شرم دے مارے کھائے گا ہی نہیں تے اس واسطے اللہ دے بندے انج نہ کر کدی کدی روزہ چھڈ بھی دیا کر ساری رات عبادت نہ کریا کر تے ادھر اللہ پاک فرماندے نے قم اللیل الا قلیلا ادھر اللہ اپنے نبی نو فرماندے نے سونیا ساری رات عبادت وچ نہ گزاریا کرو ادھی کو رات سو لیا کر میرے سونیا محبوبہ ادھی کو رات میری عبادت دے اندر گزار لیا کر پتہ لگا طریقہ میرے نبی دا ہی چلنا میں پتہ لگا اصول میرے محمد رسول اللہ دا ہی چلنا میں صلی اللہ علیہ وسلم پتہ لگا میرے پیغمبر علیہ السلام دا طریقہ چلے گا آج دے کسے مولوی دا نہیں چلے گا میرے پیغمبر علیہ السلام دا چلے گا روایت صحیح البخاری اندر حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی مسجد نبی اندر میرے پیغمبر سونے نبی دی مسجد نبی اندر ستون سن جس طرح اے ستون ہے تے اے ستون ہے میرے پیغمبر تشریف لے آئے نے تے کی ویکھے آئے اونا دونوں ستونہ دے درمیان رسی بنی ہے
تے رسی دے نال کپڑا جناب ٹنگیا تے رسی نو کھچ کے بنیا گیا تے میرے پیغمبر فرماندے نے ہما ہاذا حبلو اوہ رسی کیوں بنی ہے وجہ کی ہے سونے اما بوبا اما جی ام المومنین سیدہ زینب رضی اللہ تعالی عنہا ان دے نال ٹیک لا کے نماز پڑھ دیاں نے رسی دے نال ٹیک لا کے نماز پڑھ دیاں نے تھک جاندیاں نے تے رسی نال ٹیک لا لیندیاں نے میرے پیغمبر علیہ السلام فل غصے اندر آ گئے آپ فرماندے نے اتار دیو اس رسی نو اللہ پاک کسی نو تکلیف دینا نہیں چاہندے جنی دیر تک نماز پڑھی جاندی ہے سکون نال پڑھو جدو تھک جاؤ کوئی لوڑ نہیں عبادت کرن دی بیٹھ جاؤ اپنے آپ نو جناب سکون دو پتہ کی لگا میرے پیغمبر دی سنت تو ہٹ کے نماز بھی نہیں پڑھی جائے گی عبادت بھی نہیں کیتی جائے گی اگے توجہ فرمائیے میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی روایت ہے روایت جناب صحیح البخاری دے اندر آندی ہے حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال فی سفرن اسی سفر دے اندر ہاں تے اللہ دے پیغمبر علیہ السلام نال چل دے جا رہے ہیں درس دے اندر کی ویکھیا ہے ہجوم لگا ہے بڑے لوگ جمع ہوئے نے میرے پیغمبر علیہ السلام اور صحابہ دیکھ رہے نے ایک بندہ تو دے چار چویرے لوگ کی جمع ہوئے نے روایت صحیح البخاری دے اندر ہے چاپ کافی سارے لوگ یہ کہہ لو 200 دا مجمع ہوئے گا 300 دا ہوئے گا انہوں بندے نو گھیرا پایا ہے تے او دے چفیرے جمع ہوئے نے تے میرے پیغمبر نے تعجب نہ پوچھیا او جابر بن عبداللہ تے میرے صحابہ آ کی رولا تے کی مسئلہ ہے یہ مسلمان نے جی اللہ دے نبی جی مسلمان کے قادے تو جمع ہوئے نے سونے اما بوبا گل لے وے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کی وجہ ہے یہ بندے نے ایک سایہ کیتا ہے اوپر اس ایک بندے دے اوپر کسی چیز دا سایہ کیتا ہے تے کی یہ مسئلہ وجہ کی ہے کہندے نے فقالو صائمن سونے اما بوبا اس بندے دا روزہ پین باندے نے اس بندے نے روزہ کیتا ہے تے تائیں دے تے سایہ کیتا ہے تے فقالا لیسا من البر الصوم فی السفر میرے پیغمبر فرماندے نے میرے پیغمبر محمد دی حدیث تے زبان ہلیے صلی اللہ علیہ وسلم میرے نبی فرماندے نے اس طرح مشقت دے نال سفر دے دوران روزہ رکھنا کوئی نیکی نہیں حالانکہ روزہ سنت نبی پاک نے فرض آکھیا ہے تے نبی پاک فرماندے نے روزہ سفر دے دوران اپنے آپ نو تکلیف دے کے رکھنا کوئی نیکی روزے نالوں بھی بڑا اجر کی ہو سکتا ہے لیکن کام تے طریقہ میرے نبی دے خلاف آ گیا روایت صحیح بخاری دے جا میں پڑھ کے آیا تے لکھ کے آیا میرے کو لے لیا جائے لکھی حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیسا من البر الصوم فی السفر اللہ دے پیغمبر فرماندے نے دوران سفر مشقت اٹھا کے روزہ رکھنا کوئی نیکی کوئی نہیں گل کیے اطیع اللہ وَأَطِيعُوا الرَّسُولَ تے کہ فرمایا وَلَا تُبْطِلُوا أَعْمَالَكُمْ اپنے اعمال ضائع نہ کرو ہر جگہ تے نقل مارنی ہے تے محمد رسول اللہ دی مارنی ہے صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی احمد دی حدیث ہے حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ دی بہن اپنے بیٹے دے واسطے نظر مننی ہے کہ میرا بیٹا بیٹے دے معاملے جناب عقبہ بن عامر فرماندے نے میرے بیٹے میری بہن نے نا نظر منی اپنے بیٹے دے متعلق فلاں کام ہو جائے گا تے میں ننگے پیر سیر تو بھی ننگیاں تے پیر تو بھی ننگیاں کعبہ شریف جا کے لمحہ سفر کر کے تے سروں بھی ننگیاں تے پیروں بھی ننگیاں ہو کے حج کران گی میرا کام ہو گیا تے میں سروں بھی ننگیاں ہوئے حج کران گی میں پیروں بھی ننگیاں ہو کے حج کران گی تے میرے محبوب علیہ السلام نو پتہ لگ گیا آپ فرماندے نے بی بی باز آ جا ایک کام نہ کر ایک کام میں محمد دی شریعت دے اندر نہیں صلی اللہ علیہ وسلم بی بی فٹافٹ کر سار دے ہوتے کپڑا لے فٹافٹ کر سواری تے سوار ہو جا اور میرے پیغمبر نے نال فرمایا البتہ بی بی نظر دے روزے بھی رکھ نظر دے روزے بھی رکھ تیرے کو غلطی ہو گئی ہے پتہ لگا میرے پیغمبر علیہ السلام دی گل ہر جگہ تے ہر سفر دے اندر بھی مننی ہے حج دے اندر بھی مرضی اپنی نہیں کرنی حج دے اندر ویکھو نا بیت اللہ شریف دے کنے چکر لانے ہیں
تے بندہ ایتھوں گیا ہے ایتھوں پیسے لا کے 3 لاکھ لا کے 4 لاکھ لا کے مکہ مکرمہ پہنچے ہے ہن تو آپ کتھوں شروع ہوندا ہے حجر اسود تو کیوں جی خان صاحب اتھوں ہی آپاں شروع کیتا سی نا حجر اسود تو شروع کیتا چکر تے حجر اسود تے آ کے ایک چکر پورا ہو گیا پھر دوسرا چکر انج پھر تیسرا ایتھوں ہی شروع ہو کے ایتھے پورا چوتھا پنجواں جناب چھٹا تے ساتواں چکر تے ہن جناب بیت اللہ دے 7 چکر تے میرے نبی دی سنت نے تے بندہ ایتھوں بڑی محبت نال گیا اے بڑی عقیدت نال گیا اے بڑی پیار محبت دے نال لکھ لا کے جناب لکھاں لا کے گیا تے بندہ 7 چکر لان تو بعد کبھی نہیں پتہ نہیں دوبارہ آنا نصیب ہونا وے کہ نہیں باقیاں نے تے 7 چکر لائے نے میں 10 چکر لانے نے پتہ نہیں دوبارہ نصیب ہونا وے کہ نہیں ہونا تے میرے سونےو دسو عمرہ ہو جائے گا کدی نہیں ہوئے گا او سونےو چکر تے تو آف دے لانے پیغمبر دی سنت بھی تے ثواب دا بھی کام ہے لیکن میرے نبی نے 10 چکر نہیں لائے جنہیں 7 نہیں لانے جنہیں 10 لانے نے او پھر کی ہونے نے پھر وہ چکر ہی ہونے نے عمرہ تے نہ ہویا سونیا پیغمبر دی سنت تو ہٹ گئے اوتھے کوئی بھی عمل حج عمرے اندر کرو تے قابل قبول نہیں تے بندہ جناب بڑی محبت نال گیا بڑی عقیدت دے نال گیا جناب جا کے تے ہن صفا مروہ تے آ گیا تے ایک چکر ایک پاسے ایتھے تے اللہ پاک نے نا ایتھے تے ایک پورے چکر نو آکھیا ہے کہ چکر اوتھے صفا مروہ ایک چکر نو پورا چکر ادھر جناب ادھر ابدے چکر نو پورا چکر آکھیا ہے بیت اللہ شریف دے پورے چکر نو شروع تے تاں ہوندا ہے سونےو پیار دی گل تے اصول دی وی گل ہے کہ چکر جتھوں شروع ہوندا ہے اوتھے ہی آ کے مکے تے پھر پورا چکر ہوندا ہے اوتھے صفا مروہ تے ابدے چکر نو رب دے پیغمبر نے پورا چکر کیوں آکھیا ہے سانو نہیں پتا کیوں آکھیا ہے سمینا وعطانا سمینا سمینا وعطانا اتھے سونے نبی نے ابدے چکر نو پورا چکر آکھیا ہے تے اسی ابدے نو پورا چکر تسلیم کرانگے کیونکہ میرے پیغمبر نے کہہ دیتا ہے سونے محبوبہ سونے تو کمیں رات ہے اسی کہنے رات ہے سونے تو کمیں دن ہے اسی کہاں کے دن جتھے پیغمبر نے بٹھایا ہے اتھے بیٹھ جا جتھوں چلایا ہے اتھے چل پہ ادھر پورے چکر نو جتھوں شروع کرو اتھے مکے اے اصول تے مطابق اے ہوئی قانون تے ضوابط تے دنیا دا لیکن ادھر ابدے چکر نو ایک چکر نو ابدا چکر شمار دنیا کر دیگے لیکن انو پورا چکر شمار میرے محمد نے کیتا ہے کیوں کیتا ہے اس کیوں دا جواب سمینا وعطانا یہ دا جواب وے سونیا تو کہہ دیتا ہے تے اسی من بھی لے آئے سونیو گل وے اتی اللہ و اتی الرسول اور لوگو گل منو اللہ دی گل اللہ دے رسول دی منو آؤ اگے تو جو فرمائیے روایتان دی حاتم دے اندر حضرت ارباز بن ساریہ رضی اللہ تعالیٰ نو بیان فرمان دینے میرے پیغمبر فرمان دینے لوگو میں تو آڈے اندر ایسا دین چھڑ کے گیا ماں ایسا دین چھڑ کے جا رہا جندیاں رابطاویں دینہ وانگ روشن نے جندیاں رابطاویں دینہ وانگ روشن نے ایسا دین چھڑ کے گیا ایسا قرآن چھڑ کے جا رہا ایسا پیغمبر میں تو اپنا فرمان چھڑ کے جا رہا نمازہ چھوڑ کے جا رہا اشراق تہجد چھوڑ کے جا رہا زکاة چھوڑ کے جا رہا میں پورا دین چھوڑ کے جا رہا تے میرے دین دے اندر ہدایت ہی نہیں ہے روشنی نہیں ہے جس طرح چاند جس طرح سورج دن دے ٹائم روشن ہوندا ہے میرے دین وچ اسی طرح راتاں بھی روشن نے دن دی طرح روشن نے او کنج روشن نے آؤ میں تانوں دساں کنج روشن نے رات دیاں کالیاں کٹاواں کنج روشن نے جس بندے دی شب زندہ ہے جڑا بندہ تہجد پڑھدا ہے انہوں پتہ ہے کہ کیویں راتاں روشن نے اور لوگوں پوری آدمیت ستی پئی ہے ساری کائنات دے لوگ آرام پہ کر دینے تے تو آ کے دو جناب رختاں واسطے وضو بنا کے آ جانا مسلے تے دیکھ نکر دے اندر لگ جا پوری کائنات ستی پئی ہے تیری امی بھی ستی پئی ہے تیرا ابو بھی ستا پیا ہے تیریاں پہناں بھی ستیاں پئیاں نے تیرے بھائی بھی آرام پہ کر دینے کسے نو پتہ بھی نہ ہوئے تے ہوڑے قدم پڑدا مسجد اندر آ جا دو رکھتا نیند لے تے الحمد
الحمدللہ فاتحہ تو شروع کر، اللہم باعث بینی، پوری نماز دیاں تسبیحاں تو اپنا آغاز کر، پھر 2 رکعتاں پڑھ، پھر توفیق کی تے 4 بھی پڑھ لے، 6 بھی پڑھ لے، 8 بھی پڑھ لے، 11 بھی پڑھ لے، تو اگے 14 بھی پڑھ لے، جمنی توفیق کی رب نو منا لے، تے آ کے پھر جناب رکعتاں پڑھ، پھر انج کر کے بعد اندر انج کر کے اپنے ہتھاں نو چک لے، بلند کر لے، تے کہہ یا حی یا قیوم برحمتک استغیث، کدی کہہ الحمدللہ رب العالمین، کدی کہہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اللہ دیاں حمداں کر تے ثناواں کر، پھر اللہ پاک دے پیغمبر تے درود پڑھ تے پھر دعا کر کہ یا اللہ تینوں اپنیاں سونیاں قدرتاں دا واسطہ ہی اللہ مینوں کسے معاملے اندر محتاج نہ کریں، اللہ مینوں کسے معاملے اندر بھی کسے دا محتاج نہ کریں، اللہ سونیا صحت و عافیت والیاں لمیاں عمراں دین نو سمجھن والیاں نیکیاں کرن والیاں عطا فرمائی، اللہ ساڈا بھی بھلا کر دے، ساڈے بھیڑاں بھراواں دا بھی بھلا کر دے، اللہ میرے رشتہ دار ہمسایاں دا ساریاں دا بھلا کر دے، ایک گلاں کر دیا پھر کہہ یا اللہ مینوں نبی دے حوض تو نبی دے بکاں دے وچوں پانی بھی نصیب کر دیں، تہجد دا وقت ہوئے تے بندے تے سناٹا چھایا ہوئے، دعائیں جدی تے روحانیت کیوں نہ پیدا ہوئے تے شب پھر زندہ کیوں نہ ہوئے، پھر راتاں بندے دیاں روشن کیوں نہ ہو جان، پھر کہہ یا اللہ تینوں اپنے پاک ناواں دا واسطہ ہی مینوں نبی دے ہتھوں دے کوثر دے جام نصیب فرما، اللہ تینوں اپنے سونے ناواں دا واسطہ ہی ساڈے بیماراں نو صحت دائمہ نصیب فرما، اللہم اشف مرضانا و مرض المسلمین، اللہ ساڈے بیماراں نو صحت عطا فرما، کہ اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا، اسی صرف دعا جنازے واسطے رکھیے، انہوں بندہ عام طور تے بھی بڑا تسلسل نہ پڑھ سکتا ہے، اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا و صغیرنا و کبیرنا، اللہ ساڑھے زندیاں نو بھی معاف کر دے، اللہ ساڑھے فوت ہو جانا لیا نو انہوں معاف کر دے، اللہ و شاہدنا و غائبنا ساڑھے حاضر نو بھی معاف کر دے، جڑے غیب وچ نے انہاں نو بھی معاف کر دے، صغیرنا کبیر اللہ ساڑھے نکیاں نو بھی معاف کر دے تے بڑیاں نو بھی معاف کر دے، اللہم اغفر لہو ورحمو، اند کر کے اللہ دے سامنے رو پہ، اللہ دی قسم ہے جدو روندیاں تیرے اکھاں وچوں اللہ دے ڈر دے خوف دے پانی دا جناب جو پانی دے قطرے نکلن گے آنسواں دے، اور چلتے چلتے تیرے رخساراں تے پہن گے، رخساراں تے پیندیاں نال تیرے داڑھی اندر آن گے، اللہ فرماندے نے سونیا میرے بندیا گل سن، تیریاں اکھاں وچوں ہنجو دے قطرے میرے ڈر دی وجہ تو نکل کے تیرے رخساراں تے بعد اندر پہن گے، تیریاں اداواں ویکھ کے میں معافی دا کلم پہلے ہی پھیر چھڑاں گا، اور واقعہ تے بڑا سنیا ہے، 2-4 جمعے میں پہلا بھی سنایا ہے، لیکن میں یقین جانو آج محبت دی گل آئی ہے تے پھر میں سنانا، موسیٰ نبی دے دور اندر بارش نہیں ہو رہی تے اللہ فرماندے نے موسیٰ تیری قوم اندر ایک گناہگار بیٹھا ہے، جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش دا ایک قطرہ بھی نہیں پاواں گا، تے رب دے نبی نے انج کر کے اعلان کر دیتا ہے، روایت صحیح البخاری اندر لے بھی وہ بندہ رب دا دشمن اٹھ کے میری ساڑی مجلس سے جو چلا جائے تے جڑا بندہ گناہگار ہے انہیں منہ تانو کر لے آئے تے رونا شروع کر دیتا ہے تے دلوں زبانوں بولدا بھی نہیں تے نال دے بندے نو کتے پتہ نہ لگ جائے کہ اے اوہی گناہگار ہے جتے متعلق موسیٰ نبی نے کہہ دیتا ہے تے دلوں کہندا مالکا جے آج تک میرے پردے رکھے نہیں، اللہ سونیا ربا تینو اپنی پاک صفتاں دا واسطہ ہی آج بھی میرا پردہ فاش نہ کری، اللہ آج میرے گناہاں تو پردہ نہ چکی، میں ذلیل ہو جاواں گا، تیرے نبی
نبی موسیٰ دے سامنے میرے پلے کی روے گا، قوم تے خاندان دے سامنے میں ذلیل ہو جاؤں گا۔ اللہ میرا پردہ نہ چکی تے میں سچی توبہ کر رہا ہوں، آج تو بعد میں کوئی بھی گناہ نہیں کروں گا، آج تو بعد میں کوئی غلطی نہیں کروں گا۔ چنانچہ بارش شروع ہو گئی ہے، بارش برسن لگ گئی ہے تے اللہ دے نبی موسیٰ نے تاں منہ کر لے آسمان ناول فرمان دے نے مالکہ تو اپنے وعدے دیاں خلاف ورزیاں تے نہیں کردا، توں کہ آسی بندہ جب تک اٹھ کے نہیں جائے گا میں بارش نہیں پاواں گا۔ ربا سونیا بندہ بھی کوئی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے، ربا بندہ بھی نہیں گیا تے بارش بھی شروع ہو گئی ہے، وجہ کی ہے؟ اللہ فرماتے نے نا موسیٰ سونیا جڑا بندہ گندا سی انہیں میرے نہ صلح کر لئیے، مینوں منا لیا تے انہیں مینوں منا لیا تے میں من گیا وہاں، انہیں مینوں رو کے منایا تے میں ادھر رونا ویکھ کے عرشاں تے من گیا وہاں تے اپنے بندے دی گل نو من لیا، اپنے بندے دی گل نو من لیا تے میں بارش رحمت دی پانی شروع کر دیتی ہے، میں اپنے بندے دی گل من لئیے چونکہ میرا دوست بن گیا، ترلئی انہیں جدا ماریا۔ اللہ جان دے بندہ دلوں ہاں کڈے تے او دی ہاں دا مل بھی رب پا دیندا جے، او جدو بھرا نہ سنن، او جدو دنیا کائنات تو پھنڈیاں ہوویں، دنیا تو اکیا تھکیا ہوویں تے رب کے رو پیا کر، او جڑا سکا بھرا آنسواں دے مل نہیں پاندا، جڑے تیرے آنسواں دے قیمتی خالص آنسواں دے تیری بیوی مل نہیں پاندی، او تیرے یار بیلی مل نہیں پاندے تے اللہ فرماندے آجا آجا میرے دروازے تے آجا، رو نہ تے جے تو رووے نہ تو میرا بندہ نہیں تے جے میں تینوں عطا نہ کراں تے میں تیرا رب بھی نہیں۔ اللہ دے نبی فرماندے نے اچھا اللہ فرماندے نے صلح کر لئیے تے رب دے نبی فرماندے نے یا اللہ او بندہ تے بخا جن نے تیرے نال صلح کیتی ہے، اللہ او بندہ تے بخا جو مجلس دے اندر رب دے نبی نے دھیان ماریا ہے کہ ہاتھ دے اشارے نال کہندے یا اللہ ایتھے ہی بیٹھا ہے، ایتھے بیٹھا اٹھا کے سامنے کر کیڑا بندہ ہے جن نے تیرے کو معافی منگی ہے تے اللہ یقین جانو میں رب دیاں رحیمیاں تو قربان جاواں، اللہ دی قسم میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں اپنے رب دیاں رحیمیاں تے قربان کر دیاں۔ فرمایا نا موسیٰ گنج دی گل نہ کر میرے سونے موسیٰ، جدو گناہ کر کے مینوں ناراض کیتا کردا سی میں تے اپنے بندے دے اودوں پردے نہ چکے، ہن تے میرا بیلی بن گیا تے میں کیوں بے وفائی کراں، میں کیوں اپنے بندے دی راز نو غلطی نو فاش کراں۔ او سونا یاد رکھو رب مان جاندا جے لیکن شب زندہ ہونی چاہیے دیئے، اللہ کو دعا کرو، یقین جانو دکھاں دا حل چاندے جے تہجد دی نماز پڑھو، پریشانیاں دا حل چاندے جے تہجد پڑھو، میں رب دی قسم چوک کے کہنا واں فقط دو ہی رکھتاں پڑھو، دو ہی پڑھو، تو انہوں لکھاں دی ضرورت ہے، کروڑاں دی ضرورت ہے، دو رکت پڑھ، تکلیفاں دا حل تے دو رکت دی نماز پڑھ، وہ دی شب زندہ ہے جڑا دو رکت دی نماز رات دی پڑھ دے، اللہ جان دے دنیا جہان دیاں تکلیفاں بیماریاں غربتاں دا پھنڈے آویں تے دو رکت دی نماز پڑھ، اللہ دی قسم ہے تو آئے گا مسلے تے تیرے مسلے تے کھلونے نو ویکھ کے رب دے فرشتے بھی مسکراندے ہون گے، اب ویکھ بندے اب ویکھ سونے ربا تیرے بندے، اسے واسطے تے اللہ دا قرآن کہندا ہے، اللہ فرماندے نے لوگو جدوں گل تسی میرے نبی دی منو گے پھر تانوں ہر میدان دے اندر میں کامیابی عطا کر دیاں گا، ہر جگہ تے تانوں فرشتے بھی سلامت دین گے، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ اللہ کو دعائے اللہ سانو شرع دا سنت دا پابند بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔